مختصر حمد و صلات بعد اس بات اندر کوئی شک نہیں ہے کہ اس کائنات اندر موجود ہر چیز نو پیدا کرنے والی ذات اللہ دی ذات ہے، لیکن یہ بھی بات حق ہے کہ معاشرے نو بنان والی اور اے دی تربیت کرن والی ذات عورت دی ذات ہے، کیونکہ معاشرے دے اندر آن والا ہر فرد ماں دی گود چوں ہو کے پھر معاشرے دا حصہ بندا ہے۔ گود ماں دیے درسگاہ پہلی یہ تو زندگی دا نسب العین بندا۔ سامعین محترم، آج ہمارے معاشرے کی اصلاح کے لیے ضرورت ہے کہ ہمارے معاشرے کی خواتین کی اصلاح کی جائے اور تربیت کی جائے، لیکن بہت ساریاں بیبیاں وہ ٹک ٹاک تے لگیاں نے، جڑیاں کوئی بچیاں رہ گئیاں وہ فیس بک چلا لیندیاں نے، تے انہاں وچوں بھی جڑیاں رہ گئیاں انہاں اپنے یوٹیوب چینل بنا کے تے لوکاں نوں بریانی بنان دا طریقہ سکھاندیاں نے، سموسے کیویں بنائی دے نے، پکوڑے کیویں تڑی دے نے تے چوڑ کیویں پکائی دے۔ رہ گئیاں مذہبی گھرانے دیاں عورتاں او بچیاں کھچیاں سن، پر جدوں دا ارطغرل آیا ہے ادوں دا او بھی ڈرامیاں تے لگ گئیاں تے بہت سارے مفتیاں نے فتویٰ دیتا ہے کہ ارطغرل ویکھنا جائز ہی نہیں بلکہ ثواب ہے، نالے ڈرامہ ہے نالے جائز ہے، نالے ڈرامہ ہے نالے ثواب ہے۔ دعا کرو اللہ انج دے مفتیاں نو ہدایت عطا فرمائے۔ میرے محترم بھائیو، ضرورت سمر کی ہے کہ آج کی خواتین کے ذہنی ڈائریکشن کو ان خواتین کی طرف موڑا جائے جن کو اللہ نے امت مسلمہ کی بہترین خواتین قرار دیا۔ میری مراد خواتین اہل بیت ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بیویاں، میری اور آپ کی مائیں۔ اللہ سبحانہ و تعالی نے ان کے مقام اور فضیلت کو سورہ الاحزاب میں بیان فرمایا۔ آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔
اللہ اللہ نے قربان داما فرمایا یا نساء النبی، اے نبی کی بیویوں، لستن کاحد من النساء، تم عام عورتوں کی طرح نہیں ہو، تمہارا مقام عام عورتوں کی طرح نہیں ہے، تمہاری شان عام عورتوں کی طرح نہیں ہے۔ جڑیاں میرے پیغمبر دیاں بیویاں نے انہاں دا سٹیٹس کیے، انہاں دا مقام کیے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا کائنات دے لوگوں جیڑیاں میرے پیغمبر دے حق دے اطہر دے اندر آ گئیاں، جیڑیاں میرے پیغمبر دے گھر دی زینت بن گئیاں، جیڑیاں میرے پیغمبر دیاں بیویاں بن گئیاں، وہ سارے مومنہ دیاں ماما بن گئیاں۔ اللہ اللہ نے قربان داما خالقہ تیریاں نے سب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں، جک دے کل جہان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں، صدیق عمر عثمان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں، علی عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں، مومنہ دیاں ماما مومنہ دیاں ماما نے او نالے جنتاں دیاں رانیاں، خالقہ تیریاں نے سب مہربانیاں۔ اللہ اللہ نے قربان داما میرے پیغمبر کی بیویاں میری اور آپ کی مائیں ہیں۔ ویسے تے نبی پاک دیاں ساریاں بیویاں عظمت والیاں، شان والیاں، مقام والیاں، لیکن آج دی گفتگو دی اندر اپنے محترم بھائی جناب حافظ فیصل عبدال شیخ حفظہ اللہ تعالی کی مشاورت سے آپ کے سامنے نبی پاک علیہ السلام دی جس بیوی دا ذکر کرنا ہے، انہاں دا نام اسم گرامی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ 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 عائشہ گج کے کو رضی اللہ تعالی اللہ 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 رضی اللہ تعالیٰ عنہ او کی شان دساں امی عائشہ کی شان دساں امی عائشہ جدی شان دے وچ قرآن آیا، وہ کہتا ہے میں عائشہ کو ماں نہیں مانتا، اے جا میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا، میں ہوں بیٹا عائشہ کا، یہ ہے بیٹے عائشہ کے، یہ ہے بیٹے عائشہ کے، یہ ہے بیٹے عائشہ کے، اور جب تک ماں عائشہ کے یہ بیٹے زندہ رہیں گے انشاءاللہ عائشہ کی عزت و عفت کا پرچم بلند کرتے رہیں گے انشاءاللہ۔ اللہ عظمت صحابہ زندہ باد، شان امی عائشہ صدیقہ، شان امی عائشہ صدیقہ، ساری بنیامین آپس اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا، جدی شان دے وچ قرآن آیا، جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، ات بیٹی پاک صدیق دیئے ات شوکر نبی سہارے نے، عذاب نبی
نبی تے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ اللہ میں قربان داواں میرے پیغمبر کی عادت مبارکہ جب آپ سفر کے لیے نکلتے آپ اپنی بیویوں کے درمیان قرآن ڈالا کرتے جس کا قرآن دادی میں نام نکل آتا نبی پاک اسے سفر میں اپنے ساتھ لے جایا کرتے نبی پاک دی سیرت چوں ایک سبق انہاں واسطے جنہاں دیاں 2 بیویاں نے یا 3 بیویاں نے یا 4 بیویاں نے ویسے تے مینوں لگدا نہیں بھی ایڈے ایڈے بڑے مجمع چ کوئی بیٹھا ہوئے گا 2 شادیاں والا کیونکہ بڑا آج کل کام جڑا ہے نا مشکل ہے بہرحال ایک طریقہ جو رسول اللہ کی سیرت سے ملتا ہے 2 بیویاں نے 3 بیویاں نے کتنی آنا جانا ہوئے کسی بھی مسئلے کسی بھی کم اندر اپنی بیویاں دے درمیان قرآن ڈالیا جا سکتا ہے قرآن اندازی کیتی جا سکتی ہے اللہ اللہ میں قربان داما توجہ کرنا نبی پاک نے قرآن نکالیا اور اس قرے دے اندر اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دنہا نکل آیا میرے آقا فرماتے نے عائشہ تیاری کرو نا آج تساں میرے نال جانا ہے سفر تے غزوہ بنی مستلق دا سفر ہے اماں فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام دے نال سفر تے گئیاں واپسیاں دے آؤ مدینے دے قریب صبح دے وقت ساری رات صحابہ سفر کیتا جدو صبح دا وقت قریب آیا نبی پاک نے پڑاؤ ڈالیا فرمایا رک جاؤ ٹھہر جاؤ آرام کرو ریسٹ کرو تمام صحابہ دا قافلہ رک گیا ہے ہر کوئی اپنے اپنے معاملات اپنی اپنی حاجتاں نو پوریاں کرم دے اندر مصروف ہے اماں فرماندیاں نو نہ دناں دے اندر جڑی بھی عورت نبی پاک دے نال جاندی او دے واسطے کو حوض بنایا جاندا جنوں اپنی جٹکی پنجابی زبان اندر ڈولی کیا جا سکتا ہے اماں فرماندیاں نے او دے اندر بیٹھ جاندی اس ڈولی نو چک کے سواری اتے رکھ دیتا جاندا جدوں کتے پڑاؤ ڈالیا جاندا اس ڈولی نو سواری تو تاریا جاندا اماں فرماندیاں نے انہاں دناں دے اندر عورتاں ویسی دبلیاں پتلیاں کر دیاں سن تے میں ویسی بڑی دبلی پتلی ساں کہ میں اتنا زیادہ کھانا بھی نہیں تھا کھایا کر دی اماں فرماندیاں نے انہاں سواری تو میرا خودج اتاریا ڈولی نو اتاریا میں قضائے حاجت دے سلسلے دے اندر قافلے تو ذرا دور چلی گئی کافی لمبا سفر کیتا دور چلی گئی میں جناب جدو واپس آئیاں ہجے میں قافلے دے قریب پہنچیاں تے میں اپنے گلے اندر ہاتھ ماریا ہے تے ہار میرا گم ہو گیا ہے بڑا پیارا تے قیمتی گار ہے ہار میرے گلے وچ موجود کوئی نہیں میں ہار نو تلاش کرن واسطے واپس چل پیاں لب دیاں سجے کھبے ویکھ دیاں ہار تلاش کر دیاں وقت ذرا دیابدہ ہو گیا ہار تے مینوں لب گیا میں واپس آئیاں لیکن میرے عام تو پہلا قافلہ روانہ ہو چکے ہے انہاں ڈولی نو چکیا ہے انہاں نو پتہ نہیں لگا کہ میں وچ موجود ہاں کہ نہیں سواری تے رکھیا سواری روانہ ہو گئی سارا قافلہ روانہ ہو گیا ہے اماں فرماندیاں نے تے بندہ ہی کوئی نہیں انسان ہی کوئی نہیں میں سوچیا ہن مینوں کی کرنا چاہیے ہے چلو میں ایسے جگہ تے بیٹھ جانی ہاں جڑی میری جگہ تے میرا مقام ہے جدو نبی پاک علیہ السلام نو میری عدم موجودگی دا پتہ لگے گا نبی پاک کسے نو بھیجن گے تے چلو میں اسے جگہ تے مل جاواں گی اماں فرماندیاں نے میں اسے جگہ تے بیٹھ گئیاں حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ جڑے قافلے دے پیچھے پیچھے آمدے نے بیٹھے میری آنکھ لگ گئی تے میں سو گئیاں مینوں نیند آ گئی ہے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ آئے نے انہاں ویکھیا کوئی انسان موجود ہے وہ جدو قریب پہنچے انہاں مینوں ویکھ لیا پردے دا حکم نازل ہون تو پہلا انہاں مینوں ویکھیا سی وہ پہچان گئے تے ساڈی ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں زبان تو پڑھنا شروع کر دیتا انا للہ و انا الیہ راجعون انہاں دی آواز سن کے میری آنکھ کھل گئی میں جلدی اپنے دامن نو سمیٹیا چادر اپنے بدن اتے کیتی انہاں میرے کو لیا کے سواری نو بٹھایا اماں فرماندیاں میں سواری اتے سوار ہو گئی اللہ دی
قسم اس تو علاوہ کوئی جملہ نہ انہاں اپنی زبان وچوں بولیا نہ میں کوئی گل اپنی زبان وچوں کیتی سفر شروع ہو گیا انہاں سواری نوں ذرا تیز دوڑایا حتیٰ کہ مدینے دے قریب دوپہر دے وقت اسی نبی پاک علیہ السلام دے قافلے دے نال جا ملے ہاں بس معاملہ اینا کوئے لیکن منافقین نے پروپگنڈا شروع کر دیتا ہے اور پروپگنڈا سیکٹری ساریاں دا بڑا سرگنا پروپگنڈا سیکٹری عبداللہ بن ابی بن سلول ہر علاقے اندر ہر جگہ تے کدا کوئی نہ کوئی پروپگنڈا سیکٹری ہوندا ہے دعا کرو اللہ پروپگنڈا سیکٹری دے پروپگنڈے تو مینوں تانوں بچا کے رکھے اللہ اللہ توجہ کرنا درا انہیں پورے مدینے دے اندر پروپگنڈا شروع کر دیتا ہے اما فرماتیاں نے میں آدھے نال بیمار ہو کے میں بخار ہو گیا مہینہ بھر میں بخار اندر پئی رہی لیکن مدینے اندر طرح طرح دیاں گلاں پھیل گئیاں مدینہ ہون دے قریبے آسمان تو وہی دانا بھی بند ہو چکے ہے اما فرماتیاں نے حضرت مصطفیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ میرے نال نکلیاں نے سی دور گئیاں شام دے ٹائم جدو واپس آئیاں وہاں جو دا پاؤں الجے اپنی چدر دے اندر وہ کہہ دیئے تائسا مصطفیٰ میں کھائیں جی گل نہ کر وہ بدری صحابی نے وہ چپ کر گئیاں پھر دوبارہ نہ دا پاؤں اپنی چادر اندر الجے آؤ وہ پھر کہہ دیاں نے تائسا مصطفیٰ میں پھر انہوں نے ڈانٹے آؤ پھر وہ چپ کر گئیاں تیسری دفعہ دوبارہ پھر انہوں نے دامن اندر انہوں دا پاؤں الجے آؤ انہوں پھر آکے اب تائسا مصطفیٰ میں پھر ڈانٹنا شروع کر دیتا جگو میں مصطفیٰ میں نو کہہ دیاں نے انج لگتا ہے عائشہ تو بڑی بھوڑی جئی عورت ہے تینوں کسے گل دا پتہ کوئی نہیں اما فرما دیاں نے گل کیڑی ہے ذرا مینوں وی تے دسنا عائشہ مدینے دے اندر پتہ نہیں کیڑیاں کیڑیاں گلاں تیرے بارے ہوندیاں پھردیاں نے او تو تے جناب حضرت صفوان بن معطل جڑے بعد اندر آئے ہو بس اس واقعے تو منافقین نے بڑیاں بڑیاں گلاں کیتیاں نے اور انہاں دے پروپگنڈے دا شکار مصطفیٰ بھی ہو چکے ہے اللہ اللہ میں قربان جاواں اما فرماندیاں نے میں مصطفیٰ نو پوچھیا انہاں گلاں دا نبی پاک نو پتہ ہے کہ نہیں پتا انہیں آکھا نبی پاک نو بھی پتہ ہے سارے صحابہ نو پتہ ہے حتیٰ کہ تیرے والد ابو بکر نو بھی پتہ ہے اما فرماندیاں نے میرے پیرا تھلوں زمین نکل گئی ہے میرا بخار اور تیز ہو گیا ہے میں گھر پہنچیاں تو میں نو سردی دا بڑا تیز بخار چڑھ گیا ہے جسم کپ کپی تاری ہو گئی ہے بڑا شدید بخار میرے تے آ گیا ہے اللہ اللہ میں قربان جاواں میں نبی پاک علیہ السلام دی الفت ویکھنیاں پہلے والی الفت اللہ دے پیغمبر دی نہیں رہ گئی نبی پاک علیہ السلام آئے آپ نے سلام آکھیا میں سلام دا جواب دیتا آپ فرماتے نے کئی فاتیکم عائشہ تمہارا کیا حال ہے میں کہا ابو میں اپنے والدین دے گھر جانا چاہنیاں نبی پاک نے ایک بچے نو میرے نال بھیجیا میں اپنے والدین دے گھر چلی گئیاں ساڈے گھر دے دو حصے نے ایک نچلی مندل ایک اوپر والی مندل ہے نچلی والی مندل وچ میری والدہ بیٹھیاں نے اوپر والے بالا خانے دے اندر حضرت صدیق اکبر قرآن پاک دی تلاوت پہ فرماتے نے اما فرماتیاں نے میں اپنے گھر داخل ہوئیاں میری امی نے میرا استقبال کیتا ہے تے میں اپنی امی دے گلے لگ کے رو پئیاں تے جدوں میرے روڑ دیاں باتاں اونچیاں ہوئیاں نے حضرت صدیق اکبر تک آواز گئی ہے جناب صدیق اکبر بھی نیچے اتر آئے نے فرماتے نے بیٹا عائشہ روندی کا تو پئیے بابا مدینے وچ جو گلاں میرے بارے پئیاں ہوندیاں نے مینوں ہن پتہ لگا ہے انہاں گلاں دی وجہ تے میری اکھاں تو آنسو پہ نکلدے نے تے جناب دے صدیق نے کی آکھیا ہے سنو سیال کوٹیو گھر کیویں وسائے جاندے نے تھیاں دے گھر کیویں وسائے جاندے نے بیٹیاں دے آؤ پوچھو جناب صدیق کولوں سیدنا حضرت صدیق اکبر فرماندے نے لکھیا ہے صحیح البخاری کتاب التفسیر اندر نہیں میری بیٹی عائشہ میں تینو اللہ دی قسم چک کے کہنا وائنا پیرا تو واپس چلی جا اپنے خامد محمد رسول اللہ دے گھر چلی جا ساڈے گھر نہیں رکنا اما فرماندیاں نے میں انہاں پیرا تو واپس مڑ گئیاں میں انہاں پیرا تو واپس نبی پاک علیہ السلام دے گھر چلی گئیاں اس دوران نبی پاک نے مسجد نبی اندر خطبہ بھی دیتا ہے فرمایا میری اہل بیت کے بارے میں لوگ مجھے تکلیفیں پہنچانا شروع کر دی گئے ہے کوئی تواڈے وچ مینوں مشورہ دین والا حضرت علی المرتضی رضی اللہ عنہ نے مشورہ دیتا ہے جناب زید نے مشورہ دیتا ہے نبی پاک نے جناب عائشہ
आयशा रज़ी अल्लाह तआला अन्हा दी खादमा सैयदा बरीरा कोल भी कुछ बातां पुछियां ने। अम्मा फरमादियां जदों मैं वापस अपने घर आई हां ते नबी पाक मेरे हुजरे विच ही बैठे हुए ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मैं हुजरे विच दाखिल होई, नबी पाक मस्जिद नबी अंदर तशरीफ लै गए। ए नबी पाक दा अंदाज मेरे ते इन्ना भारा गुजरिया कि मेरियां अखां दे आंसू रुकण दा नाम नहीं लेंदे। सारा दिन मैं रोंदियां गुजारिया, सारी रात मैं रोंदियां गुजारी। सुबह दे टाइम मेरी अम्मी भी आ गई, मेरे अब्बू भी मेरे घर अंदर आ गए। सारा दिन मेरे कोल रहे ने। नमाज असर भी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने पढ़ी है। असर तो बाद नबी पाक अलैहिस्सलाम आए ने। एक पासे मेरी अम्मी ने मैनू सहारा दिता है, एक पासे मेरे बाबा अबू बकर ने मैनू सहारा दिता है। मैं बैठी हुई हूं, नबी पाक मेरे सामने आके बैठ गए ने। नबी पाक ने खुतबा पढ़िया है। खुतबा पढ़न तो बाद नबी पाक ने फरमाया ऐशा इंसान गलतियां दा पुतला है, बंदे कोलों गुनाह हो जाते ने, लेकिन जदों बंदा तौबा करदा ते अल्लाह पाक भी अपने बंदे बारे रुजू कर लेंदे ने। आयशा कुछ दा मामला है, अल्लाह पाक कोलों माफी मंगनी चाहिदी है। अम्मा फरमादियां ने ओ मेरी आंखां दे आंसू जेड़े कईयां दिनां तो थम नहीं रहे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जुबान से जुमले निकले, मेरी आंखां दे आंसू थम गए, मेरी सिस्कियां रुक गईयां। मैं अपने अब्बू नू आखियां बाबा मेरी तरफों नबी पाक नू जवाब दिओ ना। हजरत सिद्दीक फरमांदे ने आयशा मेरे विच जुर्रत नहीं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नाल गल करन दी। मैं अपनी अम्मी नू आखिया है मां जी आखिया मैं नहीं गल कर सकदी। अम्मा फरमादियां ने फिर मैं खुद नबी पाक अलैहिस्सलाम नू जवाब दिता है, मैं खुद गल कीती है। इत्थे भी पता लगा है झगड़ा मियां बीवी दा हुंदा है। इधर सानू कई फोन आते ने ए जनाब जी मैं रुस के आ गई हुण मैं जाना चाहनी हां। मेरी अम्मी कहती है मैं तेनू जान नहीं देना। लो जी मैं अपनी बीवी नाल नाराज हो गया, हुण मैं सुलह करना चाहना। मेरा अब्बा कहंदा मेरा नक नहीं रहिंदा, मैं तेनू सुलह नहीं करन देनी। ओए कमलियो जिन्ना घर बसाना है जे ओ राजी ने ते तुहानू कादी तकलीफ है, तुहानू कादा मसला है। घर कैसे बसते हैं ये भी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा की सीरत से सबक लेके जाओ। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वकार। अम्मा फरमातियां ने कि मेरी उम्र कम, दूसरा मैनू कुरान पाक दियां कोई आयतां नहीं आंदियां, तीसरा मेरे ते लगा जेड़ा इल्जाम ओदा मेरे ते जनाब बोझ, चौथे नंबर ते गल किसी आम बंदे नाल नहीं करनी, गल करनी है मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल। अम्मा फरमातियां ने मेरे ते इतना प्रेशर आया, मैं गल शुरू कीती। मैं आखा महबूब अगर मैं ये गल कह देवां कि मैं जिदा कोई काम नहीं कीता और अल्लाह जानदा है मैं कोई इंजदा काम नहीं कीता, तुसी मेरी गल दा यकीन नहीं करना। ते जे मैं ये कह देवां कि मैं ये काम कीता है हालांकि मैं जिदा कोई काम नहीं कीता, फिर तुसी मेरी गल दा यकीन कर लोगे। क्योंकि पूरे मदीने अंदर प्रोपेगेंडा जो चलदा पिया है, ऐ मेरे महबूब मेरी मिसाल ते सैयदना हजरत यूसुफ अलैहिस्सलाम दे वालिद वाली बन गई है। फरमातियां ने जल्दी विच मैनू जनाबे याकूब दा नाम भी ना आया, मैं बड़ा अपने ज़हन उत्ते दबाव पाया, लेकिन जनाबे याकूब दा नाम मेरी जुबान ते ना आया। ते मैं आख्या मेरी मिसाल इंज है जिवें हजरत यूसुफ अलैहिस्सलाम दे वालिद दी मिसाल है। ते मैं भी ओही कहनी हां जो जनाब यूसुफ दे वालिद ने आख्या है फसब्रुन जमीलुन फसब्रुन जमीलुन वल्लाहुल मुस्तआनु अला मा तसिफून। मैं अपने अल्लाह को मदद तलब करनी हां, मैं अपने खालिक दी बारगाह दे अंदर अपना केस रखनी हां। अम्मा फरमांदी निकल करके मैं लेट गई हां, हालत मेरी बड़ी अजीब है, अखां चों हंझू फिर निकलने शुरू हो गए। इधर मैं लेट गई हां, उधरों नबी पाक अलैहिस्सलाम ते वही दी कैफियत दा दुरूर हो गया है। आप दी पेशानी ते पसीने दे कतरात टपकन लग पे, ये वही की अलामत है। मौसम सर्दी का होता या मौसम गर्मी का, आप पर जब वही उतरती आपकी पेशानी पर पसीना आता। अम्मा फरमातियां ने मेरे नबी पाक अलैहिस्सलाम दे मत्थे ते पसीना उतरिया। मैं दिल विच सोचिया आयशा अल्लाह पाक नू तेरे ते रहम आ गया है, अल्लाह पाक नू तेरे ते तरस आ गया है, अल्लाह पाक ने तेरियां हिचकियां ते सिसकियां ते आवां सुन लईयां ने। लेकिन अम्मा फरमातियां ने मैं दिल विच गल सोचदी पई सां या ते जिब्रील आणगे, जिब्रील आके नबी पाक नू दस देणगे
گے کہ عائشہ تا بری گشی عائشہ نے کوئی جناب دے اندر برائی کوئی نہیں یا نبی پاک کو خواب آئے گا خواب اندر اللہ دے پیغمبر نے میری برات دکھا دیتی جائے گی اما فرما دیاں میں تے کدی وہم و گمان بھی نہیں کیتا کہ میرے بارے اللہ پاک انج دی برات نازل فرمان گے جو قیامت تک تلاوت کیتی جائے گی جنیاں تک قیامت تک پڑھیاں جان گیاں حیدر بھائی دی کیفیت ختم ہوئی آپ نے اپنے چہرے تو پسینے نو صاف کیتا آپ دے چہرے تے مسکراہٹ آ گئی آپ فرماتے ہیں عائشہ اللہ پاک نے تیری برات تو نازل فرمایا ہے تے نال میرے پیغمبر دی زبان تے قرآن دی آیتاں جاری ہو گئیاں فرمایا ان الذین بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منكم ما اكتسب من الإثم والذي تولى كبره منكم له عذاب عظيم اگے جا کے اللہ پاک نے فرمایا لولا سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بہتان عظیم میری ماں عائشہ دا دامن پاکے سبحانک هذا بہتان عظیم جوانی چڑھن تو بعد میری ماں نے پہلی نظر پائی تھے اپنے محبوب محمد تے پائیے سبحانک هذا بہتان عظیم اے پھلنا تے ٹکڑ والی شبنم ایڈی پوتر نہیں جڑی میری ماں عائشہ دی زندگی پوتر ہے سبحانک هذا بہتان عظیم میری ماں عائشہ کردار اندر سب تو اعلی ہے سبحانک هذا بہتان عظیم جڑا کائنات دا رب میرے پیغمبر دے رخسار تے مکھی دا بیٹھنا گوارا نہیں کردا اور میرے نبی دے بستر تے کسے بری عورت نے بھی گوارا نہیں کرے گا سبحانک هذا بہتان عظیم اللہ اللہ میں قربان داما اگے اللہ پاک نے فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ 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 تم میری ماں عائشہ پر تبرہ کرتے ہو میں پڑھتا ہوں لعنوا فی الدنیا والآخرہ تم میری ماں عائشہ کی تنقیص کرتے ہو میں پڑھتا ہوں لعنوا فی الدنیا والآخرہ تم میری ماں عائشہ کے بارے میں زبان درازی کرتے ہو میں پڑھتا ہوں لعنوا فی الدنیا والآخرہ اور تم تاریخ کی اوراق پڑھ کر سناتے ہو میں قرآن سناتا ہوں لعنوا فی الدنیا والآخرہ اور تم جہنم سے آنے والی آواز پر اعتماد کرتے ہو میں عرش پر آنے والی آواز پر اعتماد کرتا ہوں لعنوا فی الدنیا والآخرہ اور تم اسحاق جان والا کہتے ہو میں رب ذوالجلال کا قرآن کہتا ہوں لعنوا فی الدنیا والآخرہ اور تمہارا جال بھی ختم ہو جائے گا تمہاری جہنم کی آواز ختم ہو جائے گی تمہارے تاریخ کے صفحے ختم ہو جائیں گے تمہارے تانے ختم ہو جائیں گے تمہاری تنقیصیں ختم ہو جائیں گی قرآن قیامت کی دیواروں تک چمکتا رہے گا لعنوا فی الدنیا والآخرہ سیال کوٹ کی ہر مسجد میں رمضان کے مہینے میں قاری قرآن پڑھے گا ہر مسجد سے آواز آئے گی لعنوا فی الدنیا والآخرہ قیامت کا دن ہوگا اللہ میرے پروردگار قاری قرآن کو فرمائیں گے اقرا فرتقی ورتل کما کنت ترتل فی الدنیا اے قاری مجھے قرآن پڑھ کے سنا قاری رب کی جنت میں قرآن پڑھے گا پہلا پارا دوسرا تیسرا ساتواں آٹھواں نواں دسواں بارہواں ستارہواں اٹھارہواں پارا پڑھے گا سورہ نور پہ آئے گا اور قاری قرآن رب کی جنت میں کہے گا لعنوا فی الدنیا والآخرہ قیامت کی دیواروں تک جو میری ماں عائشہ پر بہتان بازی کرتے ہیں ان پر لعنت برستی رہے گی حتیٰ کہ جنت میں بھی جب ماں عائشہ صدیقہ کا تذکرہ ہوگا تو تب
بھی جہنم میں معاشرہ کی تنقید کرنے والوں پر لعنت بے شمار ہوتی رہے گی.